ایک ذرہ روزی رزق ایک ذرہ بھی ضائع کیتا مینوں پھڑ لیا جائے گا، روک لیا جائے گا، اتنے پھر بدلہ لیندا روٹی ضائع کر کے۔ نہ یہ ظلم نہیں کرنا، جنی کھانی اُنہ کھانا اپنے برتن چ لو، اور جے برتن کٹھا ہے تو نبی پاک علیہ السلام نے فرمایا جو تیرے سامنے میں وہ تیرا نصیب ہے، وہ تیرا مقدر ہے۔ تے جے پٹ پیا ہوئے نا پرلے پاسے تے بندے پرات کما کے اپنا نصیب بھی چمکا لیں دے، یہ کوئی طریقہ نہیں ہے جی۔ توجہ رکھے آج پاک پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے، سونے ذرا غور کرے آج جی میں عرض کر رہے ہیں لباس تے داغ لگ جاندہ ہے، جسم دے لباس تے داغ لگ جاندہ ہے نا، اور داغ مٹان واسطے کمپنیاں نے کمرشل چلائے، ہماری کمپنی کا صرف واشنگ پاؤڈر صابن استعمال کریں، اجلی اور مہکی دھلائی اور داغ یوں مٹیں گے جیسے داغ کبھی لگا ہی نہیں تھے۔ اور بعد نے کیا داغ تو اچھے ہوتے ہیں، داغ تو کیوں جی داغ لگن گے تو انہاں دا صرف وکے گا، انہاں واسطے داغ اچھے نے۔ ساڈی کمپنی دا صرف استعمال کرو، اجلی اور مہکی دھلائی داغ نو جڑا چو کھڑ دوے۔ ہن گل سنے آ جی میں جسم تے داغ لگ جاندا ہے ایویں روح تے بھی داغ لگ جاندا ہے، جسم تگڑا روح کمزور، کام نہیں چلیا، پھٹکاراں پہ گئیاں۔ اسے مکے دے اندر ایک جسم ہے کالے جے رنگ دا، بڑا کمزور ہے، گلے چ غلامی دا توق ہے، جسم وچ داغ لگے۔ جدوں امیہ کولیاں تے لٹاندا ہے، جناب بلال دے جسم دے اندر کولے کھب جاندے، بلال دی چربی پگل پگل کے امیہ دی اگ ٹھنڈی کر دیندی ہے۔ جناب بلال دا جسم داغدار ہے، کتے کوڑیاں دے نشان، کتے پتھراں دیاں چریٹاں، کتے وجود تھاں تو زخمی اور چھلنی ہویا ہے۔ جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جسم بڑا لاغر ہو گیا، جسم بڑا کمزور ہے، جسم سیاہ رنگ دا ہے، جسم داغدار ہے، پر جسم دے اندر روح ایڈی تگڑی ہے، روح ایڈی پاک ہے، روح ایڈی تندرست و توانا، چلدا زمین تے آ پیراں دا کھڑاک رب دیاں جنتاں وچ گونج رہا ہے۔ امیہ نے زور لان والی انتہا کر دیتی، امیہ نے ظلم دے پہاڑ توڑ دیتے۔ اے اخوانا چاہندہ ہے بلال من جائے کہ سب ساری کچھ کر سکتے ہیں، بلال کیا دے سب، بلال لالے ظلم برداشت کر دے، لالے کہیں دے امیہ چپ کر، سب نہیں آہد قل هو اللہ۔ جناب بلال کہیں دے ہونگے نا جنہ مرضی ظلم کمال ہے، جنہ مرضی ظلم کمال ہے، پاویں بل دی اگ تے لٹا لے، میں کلمہ نہیں چھڑنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو، عزیز بھائیو اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے لمحات نے جو اسی اللہ دے کر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ عزیزان گرامی، میرے تو قبل تسی احباب مبلغ اسلام حضرت مولانا
حافظ حبیب الرحمان مدن پوری حفظہ اللہ تعالی دے کولوں اللہ دے قرآن دا بیان سماعت فرما رہے سو، اور انہوں تو قبل حضرت علامہ ڈاکٹر سید طیب الرحمان شاہ زیدی حفظہ اللہ تعالی انہوں دا بڑا جاندار شاندار خطاب تساں سماعت فرمایا ہے۔ اللہ دی توفیق دے نال جو وقت میسر آیا ہے، میں بھی اس وقت دے اندر انشاءاللہ کتاب و سنت دی روشنی دی اندر چند معروضات پیش کراں گا۔ دعا کرو اللہ سنان والیاں دا سنانا اور سنن والیاں دا سننا اللہ تعالیٰ قبول بھی فرمائے اور سن سنا کے عمل کرن دی توفیق بھی عطا فرمائے۔ حضرات گرامی، انسان دو چیزاں دے مجموعہ دا نام ہے، ایک ہے جسم اور دوسری چیز ہے روح۔ جب تک روح اور جسم دا آپس دے اندر رابطہ اور تعلق قائم ہے، یہ ایک زندہ انسان ہے۔ جدوں انہاں دا رابطہ منقطع ہو جائے گا، انسان زندہ نہیں بلکہ مردہ تسلیم کیتا جائے گا۔ ایک ہے روح اور جسم دا عارضی طور تے رابطہ منقطع ہونا، یعنی روح جسم دے وچوں نکل بھی جاندی اور واپس بھی آ جاندی۔ تو اس دوران روح دیاں تمام کیفیات نو جسم اپنے بستر تے برابر محسوس کر دے، یعنی یہ نیند ہے نا، نیند تو دوران نیند روح نکل جاندی۔ کیوں جی روحاں تہاڈیاں موجود نہیں یا سیر و تفریح واسطے نکلی؟ ستے ہو کہ جاگ دے ہو؟ ماشاءاللہ سر سوری ہلائی رکھو، چلو پتہ تے لگے جاگ دے پہ۔ انسان سو جائے، روح جسم دے وچوں عارضی طور تے خارج ہو جاندی۔ قرآن پاک دے اندر بھی اس بات دا ذکر ہے۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے اپنے عمل دے نال بھی اس بات دا ذکر کیتا۔ سون لگے ہاں آپ پڑھ دینے پہ اللہم بسمک اموت، اللہ میں پڑھ لو سارے، اللہم بسمک اموت واہیا، اور لمحے پہ جائے۔ کیوں جی سونا ہے کہ جاگنا ہے؟ انشاءاللہ یا اللہ میں تیرا نام لے کے موت دی آغوش دے اندر جا رہے ہاں۔ کی معنی ہے دا؟ اللہ تیرے نام نل میں موت دی آغوش جا، اور اٹھ کے پڑھ دینے پہ الحمدللہ الذی احیانا بعدما، اللہ تیرا شکر ہے اس موت تو بعد تو سانو دوبارہ نیند موت ہے۔ قرآن پاک دے اندر بھی موت کیا گیا۔ تو روح دا عارضی طور تے جسم دے وچوں نکل جانا، پھر روح دا مختلف مقامات دی سیر کرنا، جنہوں اسی خواب کہنے ہیں نا، خواب تو خواب دے اندر دراصل روح انہاں مقامات تے پہنچ دی، مختلف کیفیات چو گزر دی۔ جسم ہے اپنے بستر تے اور روح کسی پہاڑ دی چوٹی تے، یہ پیر تلکن لگا، پہاڑ تو ڈگن ہی لگا سی کہ اکھ کھل گئی، کئیاں دی اجے تک نہیں کھلی۔ یہ مگر سپ لگ گیا، خواب بندہ پہ۔ روح در حقیقت اس کیفیت وچوں گزر رہی، اور روح دوڑی، یعنی خواب وچ ویندا میرے پیچھے سپ لگا، میں دوڑنا پیا، اور دوڑی روح خواب دے اندر، اور جدوں اکھ کھلی تے ساہ چڑھیا سی جسم نو۔ اللہ جسم دوڑدا تے نہیں سی پیا، جسم سی بستر تے۔ تو اس بات دی دلیل ہے کہ اجے روح اور جسم دا آپس دے اندر رابطہ قائم ہے۔ روح جس کیفیت جو بھی گزرے گی، جسم اپنے بستر تے برابر اس کیفیت نو محسوس کرے۔ تو
یہ ہے عارضی طور تے روح دا نکل جانا. اور اس طرح روح دی پرواز نو کوئی رکاوٹ نہیں. روح چاہے آسمانہ دی سیر کرے, کیوں جی مری تے سوات تے ناران تے کاغان تو ہو کے آ جائے, کشمیر تے کراچی جائے, روح چاہے تو او خواب وچ ویندا پیا بزرگ ملے سن, ابا جی ملے سن, دادا جی ملے سن, یعنی جنت دی سیر کر کے آئی. روح دی پرواز نو کوئی رکاوٹ نہیں. جنت دا نظارہ کرے, جہنم دیاں کیفیات نو ویکھے, یا نکلے بدن دے وچوں بندہ ستا ہے, روح نکل کے جا کے بیت اللہ دا طواف شروع کر دے, مدینے جا کے آمینہ دے لال دا دیدار. اللہ اپنی رحمت نال سانو صاحب نو ایسے سونے خواب نصیب فرمائے. ساڈے خواب بھی تے اللہ معاف فرمائے. عجیب و غریب قسم دے خواب آئے نا, ایویں بندہ ہر ایک نو بیان نہ کرے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا خواب بھی ایویں بیان نہ کر چھڑیا کرو. جڑا بندہ معبر ہے, خواب دی تعبیر دا علم جاندا ہے, انہوں خواب سناؤ. اور بالخصوص اچھا خواب جدے اندر کوئی بشارت, جدے اندر کوئی خوشی دی بات, ایویں نہ ہر ایک نو بیان کرو. خواب دی تعبیر خاصہ علم نبوت ہے, علم نبوت کا خاصہ ہے خواباں دی تعبیر. تعبیر الرؤیا, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز پڑھانی عموماً تے سلام پھیر کے پوچھنا یار کسی نے کوئی چنگا جہا خواب نہیں آئے, کو خواب تے اپنا سناؤ. انہاں خواب سنان والیاں تو صدقے جاواں تے انہاں دے خواب دی تعبیر کرنی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. تو خواب دے اندر جو بھی کیفیت انسان ویکھے در اصل روح اس کیفیت چو گزر دیے پہ پھر اپنے جسم دے اندر لوٹ آندی. لیکن جدوں دائمی طور تے روح اور جسم دا رابطہ منقطع ہو جائے گا, پھر روح دا ایک الگ مقام ہے اور جسم دا الگ مقام. پھر جسم دی کوئی حیثیت نہیں روح تو بغیر. اے دیکھو نا جسم دیاں کتنیاں ضروریات نے. جسم نو لباس چاہیے, کیوں جی چاہیے کہ نہیں, توجہ ہے ماشاءاللہ. جسم نو کھانا چاہیے, جسم نو پانی چاہیے, جسم نو گھر چاہیے, وہ دے اندر ایک کمرہ چاہیے, وہ دے اندر ایک بستر دی ضرورت ہے. اگر گرمی ہے تو اینو ہیٹر چاہیے, اور اگر سر ہے چلو کو دو چار بندے تے نال ہیں ماشاءاللہ, انج نہ کرو بیدار ہو کے بیٹھو. کیوں جی انشاءاللہ نہ سونا ہے تے نہ سون انشاءاللہ. تو اگر گرمی ہے تو گرمی تو بچاؤ دے اسباب, اگر سردی ہے تو سردی تو بچاؤ دے اسباب. اور اسی طرح دے بستر اور لباس یہ ضروریات نے جسم دیاں, لیکن ہیں ادوں تک سونیو جدوں تک یہ اندر روح موجود ہے. روح نکلن دی دیر ہے وہی جسم ہے, نہ اینو کھانا چاہیے, نہ اینو پانی چاہیے, نہ اینو بستر دی ضرورت ہے, نہ اے سی تے ہیٹر دی ضرورت ہے, نہ کار اور کسی سواری دی ضرورت ہے, نہ کھان پین دی ضرورت ہے. اے ضرورتاں نے جسم دیاں, لیکن ہیں ادوں تک جدوں تک یہ اندر بولو یہ ایک نام ہے کدا جسم دا. اے نعیم الرحمان ہے, اے سعید انصاری, اے مولانا حنیف ربانی, قاری عبد الرشید, جسم دا ایک نام ہے, یہ ایک عہدہ ہے, منصب ہے. کیوں جی اے امام ہے, خطیب ہے, اے ڈاکٹر ہے, اے جناب کسی جماعت دا قائد ہے, اور کسی علاقے دا انسپیکٹر ہے اور کنٹرولر ہے, کسی کمپنی دا آنر تے باس ہے. باس ہے یہ دے رشتے بھی نہیں, اے باپ ہے, بیٹا ہے, ماں ہے, بہن ہے, اس جسم دے رشتے, یہ دے منصب, یہ دے عہدے, یہ دا نام, سارا کوئی جے جسم دا, لیکن ہے ادوں تک جدوں تک جسم دے اندر روح. جان نہ کہو روح, میری جان جان نہ کہو روح. جب تک روح موجود ہے, روح نکلن دی دیر ہے. میرے جنازے تے آ کے میرے نمازیاں تے مقتدیاں نے نہیں کہنا قاری صاحب کتھے, کیوں جی آ کے پتراں تیاں نہیں کہنا ابا جی کتھے, کیوں جی یاراں دوستاں نے نہیں کہنا ساڈا ویر یار سجن کتھے وے, ہر ایک نے ہی کہنا ہے میت کتھے ہے. یہ نام ادو تک کہ جب تک روح ہے, یہ منصب تے عہدہ اور یہ رشتے ادو تک نے جدوں تک روح موجود ہے. روح نکلن دی دیر ہے,
اس جسم دیاں تمام تر نسبتاں ساقط. اگے چلی اے گھر والے کنا پیار کر دیں, توجہ ہے ماشاءاللہ, اینی محبت. بچے کیوں جی فون کرن گے, پاپا جی جلدی آ جاؤ. جے چھوٹے بچے نے نا انہاں دیاں ڈیمانڈاں بھی بڑیاں خوبصورت, ساڈے لیے اے لے کے آئیو. گھر والے نو کنا انتظار ہے, کادا جسم دا, کنا پیار ہے. والدین انہاں نو نیند نہیں پیندی جب تک انہاں دا لخت جگر گھر واپس نہیں آ جاندا. سونیو توجہ کرے آجے, بیوی محبتاں نچھاور کر دیے پی, کنا پیار ہے. جے کوئی گھروں باہر ہے تے کنا انتظار ہے. ادھر ویکھو گھر والیاں دی اس جسم دے نال محبت اور پیار اونی دیر تک ہے جدوں تک اس جسم دے اندر روح موجود ہے. جس دن اس جسم چو روح نکل گئی نا, ایک گھر والے اے جڑے محبتاں نچھاور کر دینے پہ, اللہ دی قسم روح تو بغیر انہاں نے اس جسم نو ایک دن بھی گھر وچ رکھنا گوارا. میں کہنا جلدی دے نال انہوں قبر دے گڑے چ اتار کے آؤ, اے دی بھی عزت بچے تے ساڈی بھی, ورنہ جسم پھول جائے گا تے بدبو چھوڑ جائے, تعفن پھیلے گا. روح تو بغیر انہاں گھر والیاں نے مینوں تے تہانوں ایک دن نہیں جے کر رکھنا. سونیو ہن تے سمجھ لگ گئی نا, ساری حیثیت روح دی, روح تو بغیر جسم دی. کسی بندے نے کہا سی نا, زمین میلی نہیں ہوتی, زمن میلا نہیں ہوتا, محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. انہیں جذبات دی روح چ بہ کے کہہ دیتا, لیکن یہ تے تاں ہی نا جے اس معیار دے غلام بنیے, جے غلامی اس معیار دی ہوئے. کسے جسم نو بقا نہیں, کفن تو کفن جسم گل جاندے نے. جسم سمندری روڈ نا فیصل آباد تھانہ, ساڈے چوری اسلم کمبو صاحب انسپیکٹر سن, کہندے نے کیس آ گیا, ایک شخص فوت ہوئے, انہاں دے DNA ٹیسٹ دی ضرورت پہ گئی کیونکہ جائیداد یا انہاں دے وارث ہون دے دعوے دار کئی سن, تو DNA ٹیسٹ واسطے انہاں دے جسم دا ٹکڑا لینا. قبر کشائی ہوئی, قبر دے وچوں بدبو اور تعفن گندگی پھیلی, اور 8 دن پہلوں دی لاش ہے تے کفن جسم دے نال چپکیا تے گلیا, کفن بھی گلیا تے جسم بھی گلیا. کہندے نے ڈاکٹراں دی ٹیم بھی سی, پولیس بھی, اور رشتہ دار کچھ لوگ بھی, اور ڈاکٹر نے ہاتھ تے گلوز چڑھا کے جدوں دی جسم نالوں تھوڑا جا گوشت اتاریا نا, انج گلیا جویں پہلوں ہی اترن واسطے تیار ہے. انہوں نے تھیلی چ پایا, قبر بند کرن لگے, نال دی قبر نو ٹھوکر لگی, درمیان دی دیوار نو سوراخ ہو گیا. اے فیصل آباد سمندری روڈ تے کہندے نے نال دی قبر دے وچوں ایسی خوشبو نکلی ہے کہ انج تسکین دل و دماغ نو پہنچ گئی, سینیاں نو معطر کر گئی, اور چمک تے روشنی تے کفن دی سفیدی اکھاں چندے آ گئیاں, تے نظر او دے سامنے شرمیلی ہو گئی. ایسی خوبصورتی اس میت دی, او دے کفن دی, ایسی چمک او دی قبر دی, اور ایسی خوشبو. باہر نکل کے ویکھیا تے اتے تختی لگی ہے, ایک خاتون دا نام لکھیا, کسی عورت دی قبر ہے تے 18 سال پرانی قبر ہے. اے جڑا نال دا گلیا سڑیا پیا نا 8 دن پہلوں دا, 8 دن پہلوں دا گل سڑ گیا, تے 18 سال پرانی بی بی دی قبر ہے, تے تر و تازہ کفن تے چمک تے خوشبو. کہنے لگے بھی میں چونکہ پولیس والا سی, میں طے کر لیا بھی میں نا ٹو کڈنی ہے کہ اس بی بی دا عمل کی سی, جدی وجہ تو آج دی قبر نو اللہ نے جنت دا باغیچہ بنا دیتا ہے, ایدہ وجود اور کفن تر و تازہ. کہنے لگے میں پتہ کر دیاں او دے گھر تک پہنچے, پتہ لگا او دا خامد زندہ ہے. میں انہوں صورتحال دسی, میں کیا یار اپنی بیوی دا عمل دس. کہنے لگا ہن تک تے نہیں دسیا تے ہن تہانوں دس دینا. میں شادی ہوئی نا میری تے سال گزریا, کوئی بچہ بچی نہیں, گھر چ گلاں باتاں شروع ہو گئیاں, کوئی رونق, کوئی اولاد نہیں, تے چیک کرواؤ. تے میری بیوی نا خاندان دیاں وڈیریاں نو کہن لگی چیک کرایا سی. کہنے لگا میں اولاد دے قابل نہیں سا, میرے اندر کمی تے بیماری, میرے اندر کمی سی, کمزوری, میں اولاد دے قابل نہیں سا. میری بیوی دیاں رپورٹاں کلیئر آئیاں تے میری بیویاں نو کہن لگی اساں چیک کرایا ہے, میرا خامد کلیئر ہے, میں بیمار, میرے اندر کمی. اے ایک عمل. اس تو بعد مرد دم تک
اس گل تے پردہ پا کے قامت دی عزت دا دفاع کر کے جیوندی رہی. قبر چ گئی ہے تے اللہ نے قبر نو جنت دا باغیچہ بنا چھڑیا ہے. ایک چھوٹا جا پیغام چلدیاں خواتین واسطے بھی دیتا ہے. قامت دی عزت دی بھائی وال تو بن جا, اے تے دنیا دی قبر جنت دا باغیچہ بن دیا نہ پئی. اللہ دے محبوب نے کیا سی, اطاعت بعلہا, خامد دی فرما بردار تو بن جا. دخلت من ای ابواب الجنت شاءت, اللہ جنت دے 8 دروازے کھول کے کہے گا خامد دی فرما بردار بیوی آ جا 8 دروازیاں چو جدے تو مرضی لنگ کے جنت دی وارث بن جا. میرے پیاریو گل سنیا جے, محمد کے غلاموں کا انہیں کیا سی کفن میلا نہیں. یہ پتہ نہیں تیجے دن بننا کی ہے, کفن نال بھی تے جسم نال بھی, سوائے چند جسماں دے. اللہ تعالیٰ نے زمین نو کیا, اے زمین تیرے اندر کوئی بھی جسم آئے نا تو انہوں کھا جانی, انہوں گال دینی, لیکن اے زمین ان اللہ قد حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء. جدوں تیرے اندر کسی نبی دا جسم آئے, جدوں تیرے اندر کسی نبی دا جسم آئے, اے مٹی اے زمین میں تیرے اتے حرام کر دیتا ہے نبی دے جسم نو کھانا نہیں, قیامت تک محفوظ رکھنا ہے تے ترو تازہ رکھنا. اے مقام انبیاء دے جسمہ دے, اے عظمت نبیاں دے وجودہ دی. اوتے روح دا الگ مقام ہے, جسم دا الگ مقام. ایتے روح تو بغیر جسم دی کوئی حیثیت نہیں. بات دور نہ نکل جائے, توجہ کرے آجے. ساری حیثیت ہے روح دی, ساری حیثیت ہے روح دی. تے جڑے جسم دی روح تو بغیر حیثیت ہی کوئی نہیں, اس جسم دی اتنی فکر ہے انہوں لباس اچھا مل جائے, انہوں سواری اچھی مل جائے, انہوں پروٹوکول مل جائے, انہوں رہائش اچھی مل جائے, غذا اچھی مل جائے. تے جڑی روح دی ساری حیثیت ہے او دیاں ضرورتاں دا فکر ہی کوئی نہیں. روح دی بھی کوئی ضرورت ہے, فکر کی کرنا ہے روح دیاں ضرورتاں دا عام طور تے علم ہی نہیں کہ روح دی بھی کوئی ضرورت ہے. آؤ ذرا جویں جسم دیاں ضرورتاں نے نا ایویں روح دیاں بھی کچھ ضرورتاں نے. کچھ باتاں محبت دیاں اج دے پروگرام دی نسبت دے نال تواڈے سامنے رکھاں گا. اللہ کتاب و سنت دیاں باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. جسم نو لباس چاہیے, جسم دے آن تو پہلوں لباس دی فکر شروع ہو جاندی. کیوں جی ساڈے پرانیاں بیبیاں نا نکے نکے کپڑے جمع کری جاندیاں. کیوں جی پوترا آن والا ہے تے پوتری آن والی, او دے واسطے کوئی لباس دا فکر انتظام. جویں جسم دی ضرورت ہے لباس, ایویں ہی روح دی ضرورت بھی لباس. روح دی ضرورت بھی خالق کائنات دا قرآن اعلان کر رہے, فرمایا یا بنی آدم قد انزلنا علیکم لباسا, قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا ولباس التقوی ولباس التقوی ذالک خیر. تقریراں لمیاں سن لیاں تساں تے ہن سبحان اللہ پاویں نام ہی کیا جے پر توجہ نال سن دے رہا جی. کیوں جی توجہ ہے انشاءاللہ. ہن کسے بندے سبحان اللہ کہنا انشاءاللہ توجہ رکھے آج دل لگاؤں محبت دینا. فرمایا اے بنی آدم میں آسمان تو لباس اتارے. لباس اے تیرا لٹھا تے کرنڈی, کیوں جی اے تیرا ریشم تے تیرے جناب کھدر تیریاں کاٹنا میں آسمان تو اتاریاں. اللہ جی کیویں؟ فرمایا آسمان تو میں بارش برسا کے زمین دی تہ وچ پہنچائی, پھر زمین دا سینہ پھاڑ کے وچوں کپاہ نکالی, وچوں ریشم دا بوٹا اگایا, ریشم وچوں جناب شہتوت دا بوٹا, شہتوت دے بوٹے دے اندر ایک کیڑا پیدا کیتے, شہتوت دے پتے ٹک ٹک کے کھاندا ہے, اپنے وجود دے وچوں ریشم دا تاگا نکالدا ہے, پھر جناب ایدا ایک پنا بنا کے ایدے اندر ہی اپنی جان قربان کر جاندا ہے. تیرے واسطے ریشم چھڑ جاندا ہے, میں اتارے ہے تیرا لباس ہر قسم دا یواری سوآتکم وریشا, جڑا لباس تیرے شرمگاہ نو چھپاندا ہے, تیرے وجود نو چھپاندا ہے, تینوں چمک دمک زینت عطا کردا ہے, تینوں خوبصورتی عطا کردا ہے, پرسنالٹی تے وقار عطا کردا ہے. یہ لباس تیرے رب نے اتارے ہے. اور ایک دوجا لباس اللہ جی ہو کیڑا؟ فرمایا وَلِبَاسُ التَّقْوَى وَلِبَاسُ سبحان اللہ
محبت نال سارے پڑھو ہاں سبحان اللہ۔ وَلِبَاسُ التَّقْوَى وَلِبَاسُ التَّقْوَى، وہ ہے تقوی دا لباس۔ اللہ جی تقوی دا لباس کادے واسطے؟ فرمایا روح واسطے۔ تقوی دا لباس جسم دے اتے نہیں، پتہ دینا لوگاں نے مخصوص قسم دے انداز لباس تے بنا کے کیا، یہ تقوی دی علامت ہے۔ اس رنگ دی پگڑی بننا یہ تقوی دی علامت، اس انداز دا جبہ پانا یہ تقوی دی علامت، اس کلر دا پٹکا گل وچ پانا تقوی دی علامت ہے۔ سونیو نانا تقوی دی علامت جسم دا لباس نہیں، جو بھی میسر آئے پہنیا جا سکتا ہے۔ اسلام دی کوئی وردی، اسلام دا کوئی یونیفارم نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے جو میسر آیا وہ پہنے ہیں، اور پہنن دی تلقین کی تھی۔ صرف مرداں نو کہہ دیتا عورتاں دی مشابت والے کپڑے نہ پایا جے، بڑکیلے رنگ نہ پایا جے، شوخ رنگ نہ پایا جے۔ ریشم دا لباس مرداں واسطے حرام قرار دیتا، اور ایسا لباس مرداں تے عورتاں واسطے جڑا وجود دے سطر نو چھپائے، جسم دے اعضاء نو ظاہر کرے، جسم دے خد و خال نو ظاہر کرے، وہ مرداں واسطے بھی حرام، عورتاں واسطے بھی حرام۔ اس تو علاوہ جو میسر ہے وہ پہنیا جا سکتا ہے۔ سونیوں ذرا توجہ رکھیا جے، پاک پیغمبر نے امامی بنیا پگڑی، محبوب کائنات نے کلنسوا ٹوپی بھی پائی۔ حضرت ام سلیم والی روایت، پاک پیغمبر ننگے سر اپنا تیل لگا کے زلفاں دے اندر محبوب چیروا کے درمیان دے وچوں سدھی مانگ بنا کے لمیاں زلفاں با کے مسجد دے اندر آئے، نماز پڑھی، امت نو سہولت دے دیتی۔ سونیاں لباس ہوئے سونا زینت اختیار کر کے مسجد دے اندر آیا کر، سونی زینت اختیار کر کے اللہ دی عبادت کریا کر۔ جے کچھ نہ ہوئے ننگے سر بھی ہو جاندیو، اللہ قبول کرن والا ہے۔ ہن گل سنیا جے، لوکی اڑ جاندے نے، لو جی ننگے سر نہیں، مسجد تے ٹوپیاں رکھ دیو، جدے کول کچھ نہیں وہ ٹوپی چوک کے سر تے رکھے تے پڑھ لے۔ محبوب تے کولوں تے ایک نماز ثابت ہو سکتی ہے ننگے سر والی، پر میرے بزرگاں نے کہنا ننگے منہ نبی پاک نے ایک بھی نماز ننگے منہ کدی نہیں پڑھی۔ ہن کئی بندے سوچن لگ پے ننگے منہ ڈھک کے نماز پڑھنی، ننگے سر دی بحث کوئی بحث نہیں۔ حضرات لوکی ننگے سر تے اڑ جاندے نے، میں کہنا ننگے منہ کوئی ایک نماز وکھاؤ نبی پاک دی، ننگے منہ پڑھی ہے کوئی نماز؟ بندے سوچن دے نے بھی یہ کی گل ہے بھی منہ ٹک کے پڑھی، اگر اپنے منہ تے ہاتھ پھیرو سبحان اللہ۔ لوکاں مسیح تے ٹوپیاں رکھیاں نے، بزرگاں نے کہنا ٹوپیاں چھڈو، ننگے سر تے ثابت ہوئے گی، داڑیاں ٹنگ چھڈو، داڑیاں ٹنگو۔ نبی پاک نے ایک نماز بھی داڑھی تو بغیر اللہ دی قسمیں نہیں جے پڑھی۔ کسے مسلک دا فتوی لے آ دیو، کسے مسلک دا فتوی اے دے اتے ہر مسلک دا مولوی کہے گا محبوب نے ایک نماز بھی بغیر داڑھی تو نہیں پڑھی۔ ہو سکتا ہے اس گل کہ وہ جی گل کرنا بھی نبی پاک دی تو ان دے زمرے چ نہ آ جائے۔ حضرات ایک نماز بھی ننگے منہ نہیں پڑھی۔ میں قربان جاواں لباس جویں دا میسر آیا ہے پہنن دی اجازتاں دے دتیاں، اسلام دا یونیفارم نہیں، اسلام دی وردی نہیں، لوکاں جسم دے لباس تقوی دی نشانی بنائی نہیں۔ سونیو جڈی اللہ نے توفیق اور طاقت دیتی اوڈا سونا لباس پا کے، اے وی تے تحدیث نعمت ہے، اے وی تے اللہ دی نعمت دا اظہار ہے، نعمت دا اختیار ہے۔ میں قربان جاواں پاک پیغمبر علیہ السلام دی تعلیم، ہن ذرا دل لگاؤ، ولباس التقوی، تقوی دا لباس جسم دا نہیں، تقوی دا لباس روح دا ہے۔ ولباس التقوی ذالک خیر۔ اگلی گل سنو، جی میں جسم دا لباس گندا ہو جاندہ ہے ایویں روح دے لباس تے بھی داغ، جسم دے لباس تے بھی داغ لگ جاندہ ہے۔ کیوں جی لگدا ہے کہ نہیں لگدا؟ یہ دی مثال کی دیاں، ساڈے شادیاں چ سونے نویں کپڑے پا کے لوکی جاندے تے جدوں اعلان ہوندا ہے نا کہ روٹی کھل گئی، ساڈے وہ شیخ نجیب اللہ طارق صاحب والی گل آندے نے روٹی نہیں کھلی۔ اس قوم دی تہذیب ویکھنی ہوئے نا تے شادی دی روٹی تے ویکھ لیا کرو، کڈی مہذب قوم، پھر کڈا سونا لباس بھی کیوں نہ ہوئے۔ ایک ہاتھ دے اندر بڑا چمچ، وہ پرات وچوں سالن پان والا وڈا چمچ،
दूजे हाथ च वड्डी प्लेट ते इंज लगदा एक हाथ च तलवार दूजे विच ढाल ते जंग। ना लिबास की फिक्र ना अपनी शख्सियत की परवाह। फिर उन्हें भी हुण हिसाब लाया। पहलों जनाब वो रशियन सैलड आ जाता है हज़रत रब्बानी साहब, फिर टिक्का बोटी, फिर चौल, फिर नान। जो बंदे रजन लगते हैं तो फिर गोश्त आ जाता है। फिर माशाअल्लाह कौम भी आती है हुण ढिड च ते जगह नहीं, प्लेटां च ते जगह है वे ना, पर प्लेटां ज़ाया करके जाना है। इनू ये नहीं पता लुकमा ते लुकमा रह गया, एक जर्रे की वजह तो भी मैं अड़ जावांगा। एक जर्रा रोजी रिस्क, एक जर्रा भी ज़ाया किया मैनू फड़ लिया जाएगा, रोक लिया जाएगा। उत्थे फिर बदला लेंदा रोटी ज़ाया करके। ना ये जुल्म नहीं करना, जिन्नी खानी उन्ना खाना अपने बर्तन च लवो। और जे बर्तन कट्ठा है तो नबी पाक अलैहि सलाम ने फरमाया जो तेरे सामने में वो तेरा नसीब है, वो तेरा मुकद्दर है। तो जे पट पिया होवे ना परले पासे तो बंदे परात कमा के अपना नसीब भी चमका लेंदे। ये कोई तरीका नहीं है जी। तवज्जो रखे आज पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने दस दिता है। सोहणे जरा गौर करे आज जिवें मैं अर्ज कर रहा लिबास ते दाग लग जाता है, जिसम दे लिबास ते दाग लग जाता है ना। और दाग मिटाने वास्ते कंपनियां ने कमर्शियल चलाए। हमारी कंपनी का सर्फ, वॉशिंग पाउडर, साबुन इस्तेमाल करें, उजली और महकी धुलाई और दाग यूं मिटेंगे जैसे दाग कभी लगे ही नहीं थे। और बाद ने क्या दाग तो अच्छे होते हैं, दाग तो क्यों जी दाग लगणगे तो उन्होंने सर्फ विकेगा, उन्होंने वास्ते दाग अच्छे ने। साड़ी कंपनी का सर्फ इस्तेमाल करो, उजली और महकी धुलाई दाग नू जड़ा चो कढ़ दवे। हुण गल सुनिया जे जिवें जिसम ते दाग लग जाता है इवें रूह ते भी दाग लग जाता है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया इन्नल मुमिना इदा अज़नब ज़ंबन कानत नुक्ततन सौदा फी कल्बी। जदों मोमिन बंदा गुनाह कर बैठा है अल्लाह की कुदरत दे नाल ओदी रूह दे उत्ते, लफ्ज़ ने दिल दे शारहीन ने कहा रूह दे उत्ते दाग लग जाता है, रूह दागदार हो जाती है, इहदी रूह स्याह हो जाती गुनाहां दी वजह तो। अगर तौबा करे इहदे गुनाह मिटा दिते जाते ने, दाग मिटा दिते जाते ने। अगर गुनाह दर गुनाह करदा चला जाए इहदी स्याही नूं फैला दिता जाता है हत्ता कि सारा दिल से हो जाता है। कल्ला बर्रन अला कुलूबिहिम मा कानू यकसिबून। इन्हां दियां बदामालियां दी वजह तो सारा दिल ही सिया हो जाता है। जिवें जिस्म दे दाग मिटाए जा सकते हैं, रात में रूह दे भी दाग मिटाए जा सकते हैं। जिस्म दे दाग मिटाण वालियां ने कमर्शियल चला दिते। साडा सरफ ते वाशिंग पाउडर इस्तेमाल दाग मिटणगे जिवें दाग कदी लगे ही नहीं सन। जे दाग पै जाण रूह ते रब्बे कायनात ने भी कमर्शियल चला दिता है। या अय्युहल्लज़ीना आमनू तूबू इलल्लाहि तौबतन नसूहा। ऐ ईमान वालियो जे रूह ते दाग लग जान सच्ची तौबा करो, सच्ची तौबा करो। तौबा करियां दाग इंज मिटणगे। असा रब्बुकुम अन युकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम। तौबा दी वजह तो अल्लाह बड़ी जल्दी तुहाडे दाग मिटा देवेगा। अल्लाह दाग किंज मिटणगे, अल्लाह दागां दे मिटण दी कैफियत की होएगी। फरमाया महबूब दी ज़बानी अत्ताइबु मिनज़्ज़म्बि कमल्ला ज़म्बला। तौबा करने वाले दे दाग इंज मिटा देने जिवें दाग कदी लगे ही नहीं सन। हुण कहो हाँ सुभान अल्लाह। सोने जे दाग लग गए रूह दे उत्ते गुनाहां दी वजह तो हुण तौबा कर लो, हुण तौबा कर लो। कुरड़ू वजन तो पहलों पहलों जान लत्तां दे विचों निकलण तो पहलों पहलों वेला ही सोनिया हज़रत शेखुल कुरान दा पैगाम रहमतुल्लाह अलैह फरमाना अज वेला ही तौबा करने दा, अज वेला ही तौबा करने दा। छड्ड औगण रब थी डरने दा, फिर जोर
نہیں کیتیاں پرنے دا پھر زور نہیں کیتیاں پرنے دا اے جسا کیڑیاں کھانا تیرا ہے جسا کیڑیاں کھانا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھرائے بھلا نہ نمازاں پڑھ کے بھی خرمستیاں ود ود کر کے بھی کی کر سے سجنا مر کے بھی آپ ہی روڑیا اپنا بیڑائے اوے کدی مان نہ کری جوانی دا کدی مان نہ کری جوانی دا اے بلبلائی سجنا پانی دا اوے ٹوٹی ڈور گڈی آسمانی دا ٹوٹی ڈور گڈی آسمانی دا پھر ہندا حال مندرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائے ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے اللہ اگلیاں منزلہ آسان کر دی پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے گناہ ہو گئے روح تے داغ لگ گئے توبہ کرو اللہ داغاں نو مٹا چھڑے گا ہن ذرا توجہ کرے آجے جویں جسم دیاں ضرورتاں نے ایویں روح دیاں بھی ضرورتاں نے جسم دی ضرورت غذا ایویں روح دی بھی ضرورت بولو روح دی ضرورت غذا جسم دی غذا اوتھوں آئی جتھوں جسم آیا ہے جتھوں جسم بنے ہیں اوتھوں ہی جسم دی غذا بنی تے روح دی غذا اوتھوں آئی ہے جتھوں روح آئی ہے جسم کتھوں بنے ہیں وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ ثُلَالَةٍ مِّن طِينٍ مٹی تین مٹی سبحان اللہ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ ثُلَالَةٍ مِّن طِينٍ ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين مٹی دے چند ذریاں تو پانی دا قطرہ پانی دے قطرے چو گاڑا خون گاڑے خون چو گوشت دا لوتھڑا گوشت دے لوتھڑے چو ہڈیاں پھر دوبارہ ان ہڈیاں دے اتے گوشت چڑھا ثم انشأناہ خلقا آخر پھر اے سونی شکل لے کہ تو دنیا چی آئے اور کتے میرا مالک انج اعلان کر رہے قرآن نال پیار قرآن دے نال محبت اور پوری توجہ وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ فَإِنَّا خَلَقْنَاكُمْ مِن تُرَابٍ مٹی ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ماں دے پیٹوں ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض حامدة وإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج پھر پڑھو سبحان اللہ میں قربان جاؤں مٹی دے وچوں اشرف المخلوقات درجہ بدرجہ تیری تخلیق دے مراحل نو بیان کیتا ہے خالق کائنات کیسا کار ساز ہے کیسا کاریگر ہے مٹی دے وچوں حضرت انسان تیرا جسم بنے ہے اور مٹی کولوں پانی بنے ہو صحیح صاحب مٹی کولوں اللہ بزرگاں دے درجات بلند فرمائے کوئی 40 کو سال پرانی تو انہوں گل سنا اور مٹی کولوں
पानी बनियो फिर जोक ते जोकों बोटी वक़्त मुअय्यन विच शिकम माई दे तेरी शक्ल कड़ी जलोटी फिर बच्चा बन के जग ते आयो ते तू बन्नी फिरे लंगोटी और शेर जवाना मुड़ बुढ़ड़ा होयो ना टुर सके बिन सोटी और जो सिखया सब भुल गया तेनू तेरी गर्दन सुक गई मोटी और दुनिया ते जाया कर लियो आरिफ रब उकबा करे ना खोटी अल्लाह साडी सारियां दी आखरत संवार दे जिसम बनिया मिट्टी दे विचों ते जिसम दी ग़ज़ा भी मिट्टी दे विचों फलियंदुरिल इंसानु इला तामिही अन्ना जदों खान लगना रोटी फरमाया जरा ब्रेक ला के ध्यान ते मारिया कर जड़ी खान लगे हैं जड़ी तेरे सामने आई तेरे तक पहुंची केवें अन्ना सबब नल मा सब्बा सुम्मा शकक नल अर्दा शक्का फअंबतना फीहा हब्बा वइनबा वक़ज़बा वज़ैतूना वनख़ला वहदा का गुलबा वफा के हतम व अब्बा मता लकुम वाले अनामिकुम अल्लाह जिंदाबाद तुसी अल्लाह उन्हां दी कबर नूं नूर नाल मुनव्वर फरमाए अल्लाह उन्हां दे दर्जात बुलंद फरमा हज़रत इंसान वेख तेरे वास्ते किवें इंतजाम कीते जा रहे ने जिस्म दी ग़ज़ा जिस्म दी खुराक उतों जितों जिस्म आए तरह तरह दियां रोज़ियां ते अंगूरियां ज़मीन दे विचों मालिक कायनात ने पैदा कर दित्तियां ये तारियां दे बल दे ने चराग तेरे वास्ते ते मेवेयां दे पक्के होए बाग तेरे वास्ते अंब तेरे वास्ते अनार तेरे वास्ते ते केला हरी छाल दा तैयार तेरे वास्ते ए मज्जां दुध दिंदियां सफेद तेरे वास्ते ते मक्खियां बनाउंदियां ने शहद तेरे वास्ते ओए की नहीं कीता रब ने कबूल तेरे वास्ते आमिना दे लाल जिया रसूल तेरे वास्ते जदों ऐसा मुर्शिद लब जाए ऐसा रहबर नसीब हो जाए ऐसा हादी लब जाए अल्लाह दा शुक्र भी अदा करना ते किसी होर वल वेखना नहीं किसी होर दे मगर नहीं भजना हज़रत शेखुल कुरान रहमतुल्लाह अलैह इसे गल दी ते दावत देंदे गए लोकी आंदे ने मैं लब के ले आवां कित्थों सोना तेरे नाल दा फरमाना सानू ते लोड़ कोई नहीं लब के ले आण दी सानू ते लोड़ कोई नहीं लब के लियाण दी मौला कमी छड्डी कोई नहीं सोने नू बनाण दी साडियां ते लोड़ा थोड़ा मदनी मुका गया दीनी दुनियावी गल्लां सबे समझा गया लोड़ नहीं सुरैन दिती लोड़ नहीं सुरैन दिती उरा परा जान दी जग विच तुम पै गई नबी सुल्तान दी अल्लाह ने वो इनाम कर दिता है बेशुमार इनामात मैं कुर्बान जावा हज़रत इंसान वेखो बात दूर ना निकल जाए फरमाया जिस्म मिट्टी दे विचों जिस्म दी ग़ज़ा वी ते रूह कित्थों आई ऐ मेरे महबूब तुहानू आके पुछदे ने वयसअलूनका अनिर रूह तुहानू पुछदे ने रूह की चीज़ है रूह की शै कुल रूह मिन अमरे रब्बी सुभान अल्लाह रूहां नूं जरा तगड़ियां करके रखो ते काबू करके रखो रूह सैर वास्ते नहीं चाहिए जागदे हो पे माशाअल्लाह कुल रूह
من امر ربی وما اوتیتم من العلم الا قلیلا. انہوں نے کہہ دیو روح تواڈے رب دا امر، روح میرے رب دا امر. اللہ دا امر آیا آسمان تو، روح آئی ہے آسمان تو اللہ دی طرفوں، تے روح دی غذا آئی تے او بھی، روح دی غذا بھی آسمان تو اللہ والو. لوگ کی کہندے نے موسیقی روح کی غذا ہے. کیوں جی موسیقی روح کی غذا ہے؟ میں کہنا جی ہاں موسیقی روح کی غذا ہے. سنو موسیقی روح کی غذا ہے، لیکن سنو موسیقی کسی پاک روح کی غذا نہیں، موسیقی کسی تندرست روح کی غذا نہیں، موسیقی کسی توانا روح کی غذا نہیں، موسیقی کسی اجلی اور مہکی روح کی غذا نہیں. موسیقی گندی روح کی غذا ہے، موسیقی بیمار روح کی غذا ہے، موسیقی داغدار روح کی غذا ہے، موسیقی ناپاک روح کی غذا ہے. پاک اور شفاف روح کی غذا رب کا قرآن ہے. رب کائنات نے دس دیتا ہے روح دی غذا اتوں جتوں روح آئی، جتوں روح آئی اتوں روح دی غذا. تے کی ہے روح دی غذا؟ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. اساں قرآن اتارے ہے، او پتر تساں ہولی کہنا تواڈی مہربانی پیار نال. اساں قرآن اتارے ہے شفا بنا کے، قرآن شفا، قرآن رحمت، قرآن دلاں دی جلا، قرآن روحاں دی. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا روحاں نو غذا ملن لگی ہے. تیارو ماشاءاللہ. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. قرآن دلاں دی جلا، وجلت قلوبہم. قرآن پڑھیا جائے دلاں نو تازگی مل دی، قرآن دلاں دی جلا، قرآن روحاں دی غذا، قرآن بیماراں لئی شفا، قرآن مریضاں لئی دوا، قرآن مشعل راہ، قرآن دستور حیات، قرآن منشور زندگی، قرآن کائنات دا کامل و اکمل قانون. زمین دے جس خطے تے قرآن نافذ کر دیتا جائے آسمان تو بھی برکتاں دا نزول ہون لگ پیندا ہے، اور زمین بھی اپنا سینہ پھاڑ کے اپنے خزانے باہر کٹ دین دیئے. قرآن والا جیڑا بھی بن جائے او اللہ والا، او برکتاں والا، او رحمتاں والا. تائیں بزرگاں نے دعا کرنی، حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دعا کرنی، دعا فرمانا میں پڑھدا رواں قرآن اللہ. آمین تے کہہ لو اللہ قرآن دیاں. اللہ زندہ جزاک اللہ اللہ زندہ. اللہ قرآن پاک دیاں سچیاں یاریاں نصیب فرما. دعا کرنی دعا میں پڑھدا رواں قرآن اللہ، تیرے ذکر چ رتب اللسان اللہ، میری پڑھ دیاں ہی نکلے کم بن جائے گا انشاءاللہ. کہہ لو ساڈی پڑھدے ہی نکلے جان اللہ. ملے پاک نبی دا بیڑائے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دے کو پھیرائے. جدو آخری آوے سالہ پڑھا لا الہ. اللہ مرد دم زبان تے کلمہ جاری کر دے. ساری زندگی دے عملان دا دار و مدار خاتمے تے میں، جدا خاتمہ چنگا او دی آخرت چنگی. انما الاعمال بالخواتیم، جدا خاتمہ برا او دی آخرت بری. میری پڑھ دے ہی نکلے
جان اللہ ملے پاک نبی دا بیڑا ہے تے جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبھا اللہ ساڈی لگی توڑ نبھا اللہ سنگ پاک محمد میرا ہے اللہ محبوب دا ساتھ نصیب کر دے اور دعا کرنی دعا میری جنت خوشیاں لہران دی ملے خاک نبی دیاں پیران دی پاواں رحمت خیراں شہراں دی میری عید نبی دا چہرہ تے جے نبی دا ساتھ نصیب ہووے پیر چومدا کول غریب ہووے او جے نبی دا ساتھ تہاڈا ساتھ ہے کہ نہیں نال ہی ہو جے نبی دا ساتھ نصیب ہووے پیر چومدا کول غریب ہووے پھر کنی وی حشر محیب ہووے پھر کنی وی حشر محیب ہووے خوشیوں چمکے میرا چہرہ اللہ روز معاشر کملی والے دا ساتھ نصیب فرما دے جو جسم دی ضرورت ہے اسی طرح روح دی بھی ضرورت جے جسم صاف ہے نا صاف جسم بندہ کام کار تو آیا ہے تے غسل کرن لگ گیا ہن غسل کر کے آندا ہے کپڑے دے آ جے کیوں بھی جڑے اگے لائے وہ کیوں نہیں پاندا وہ میلے نے وہ گندے نے کیوں جدوں تک جسم میلا کچیلا سی لباس بھی میلا ہن نہا تو کے جسم ہو گیا صاف شفاف ہن لباس آئے گا تے وہ بھی صاف جسم واسطے صاف لباس گندے جسم واسطے گندا لباس اسی طرح میرے حبیب علیہ السلام نے فرمایا پاک صاف روح واسطے صاف لباس تے گندی روح واسطے گندا لباس حدیث پاک دے اندر ہے جدوں کسی گناہگار بندے دی روح نو قبض کیتا جاندا ہے نا تے اللہ او دی روح نو لپیٹن واسطے فرشتیاں دے ہاتھ جہنم دے گندے ٹاٹاں دے وچوں جہنم دے گندے ٹاٹاں دے وچوں ایک گندا بدبودار ٹاٹ دا ٹکڑا اللہ کلاندے نے گندی روح نو اس گندے ٹکڑے چ لپیٹ کے لے آؤ فرمایا جدوں کسی مومن بندے دی روح نو قبض کیتا جاندا ہے اللہ جنت دیاں سونیاں ریشمی رومالاں دے وچوں جنت دیاں خوشبوواں لگا کے ایک ریشمی رومال کلاندا ہے مومن بندے دی پاک روح نو جنت دے پاک کپڑے چ لپیٹ کے لے ہن اگلی گل سنیو روح اور جسم دی یکسانیت نہیں تضاد ہے انہاں دی مخالفت کا دی بڑی توجہ دینا جسم کمزور بھی ہوئے نا تے کم چل جائے گا جسم بیمار بھی ہوئے تے کم جسم داغدار ہوئے جسم سیاہ رنگ دا ہوئے کم چل جائے گا روح کمزور ہوئی تے کم روح داغدار ہوئی تے کم ایک بڑا کورا چٹا موٹا تازہ جسم لالیاں پخدیاں نے پئیاں عبدالعزا نام ہے نام تو دنیا جان دی نہیں شولیاں جیسی رنگت دی وجہ تو لوکی ابو لہب کہیں دے شولے جیسی رنگت والا اللہ نے بھی کیا تبت یدا ابی لگتے اسی شولے والے پڑھتے ہیں ہمارے دے رنگ کی وجہ تو کیا سیسلا نار ذاتا اسی شولیاں والی آگ دے ویچ سٹا تاں ابو لہب کے ایڈا سونا لالیاں اے رخسار چمک دے گورا چٹا لال سوا موٹا تازہ سردار قریشی ہاشمی مکی میرے پیغمبر دا خاندان چاچا ہے سونے ہو ایڈے سونے تگڑے جسم دے اندر جڑی روح ہے نا بڑی گندی بڑی کمزور بڑی داغدار اللہ نے قرآن وچ پھٹکاراں پا دتیاں ابو لہب بے ایمانہ اج بھی برباد تے ہلاک تیرے ہاتھ برباد تو بھی جہنم وچ تیری بیوی بھی وامرأتہ بیوی بھی تیری نال تے ادھر سنیا جی جسم تگڑا روح کمزور کام نہیں چلیا پھٹکاراں پہ گئیاں اسے مکے دے اندر ایک جسم ہے کالے جے رنگ دا بڑا کمزور ہے گلے چ غلامی دا توق ہے جسم وچ داغ لگے
جدوں امیہ کولیاں تے لٹاندا ہے جناب بلال دے جسم دے اندر کولے کھب جاندے بلال دی چربی پگل پگل کے امیہ دی اگ ٹھنڈی کر دیندی ہے جناب بلال دا جسم داغدار ہے کتے کوڑیاں دے نشان کتے پتھراں دیاں چریٹاں کتے وجود تھا تو زخمی اور چھلنی ہویا ہے جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جسم بڑا لاغر ہو گیا جسم بڑا کمزور ہے جسم سیاہ رنگ دا ہے جسم داغدار ہے پر جسم دے اندر روح ایڈی تگڑی ہے روح ایڈی پاک ہے روح ایڈی تندرست و توانا چلدا زمین تے آ پیراں دا کھڑاک رب دیاں جنتاں وچ گونج رہا ہے امیہ نے زور لان والی انتہا کر دیتی امیہ نے ظلم دے پہاڑ توڑ دیتے اے اخوانا چاہتا ہے بلال مان جائے کہ سب ساری کچھ کر سکتے ہیں بلال کیا دے سب بلال لالے ظلم برداشت کر دے لالے کہیں دے امیہ چپ کر سب نہیں آہد کل ہو اللہ جناب بلال کہیں دے ہونگے نا جنہ مرضی ظلم کمال ہے جنہ مرضی ظلم کمال ہے پاویں بل دی اگ تے لٹا لے میں کلمہ نہیں چھڑنا یہ تو ساں بولنا نہیں ایں تے نہ کرو دا گونج پا دیو سبحان اللہ جنہ مرضی ظلم کمال ہے پاویں بل دی اگ تے لٹا لے میں کلمہ نہیں چھڑنا میرے نال بول کے کہہ دو جڑا اس گل دا اقرار کردا ہے اساں کلمہ نہیں چھڑنا جناب بلال امیہ نو کہندے ہونگے میرے آقا نو تو جاندا نہیں میرے آقا نو تو جاندا نہیں کوئی ثانی اس دی شان دا نہیں کوئی ثانی اس دی شان دا نہیں سونا آمینہ دا او لالے سونا آمینہ دا او لالے اور جنہیں میرے جائے سینے نال لالے میں کلمہ نہیں چھڑنا نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا میں قربان جاواں حضرات مل پہ گیا جناب جبریل تعارف کروا رہے ہیں جامع ترمذی دی روایت معراج دی رات جنت دے اندر اللہ دے حبیب اے جنت دے اے بالا خانے دودھ دیاں نہراں شراب دیاں نہراں اللہ دے حبیب شہد دیاں نہراں اے باغات نے اے حور و غلمان نے جنت دے منظر دکھائے جا رہے ہیں اللہ دے حبیب تانوں ایک اور گل نہ دساں سونے ہو تسی پہلے مہمان ہو جنوں جنت دی سیر کروائی جا رہی ہے تواڈے تو پہلو جنت وچ آیا ہی کوئی نہیں سیر کرن کوئی نہیں آیا بطور مہمان پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں میں چل رہا سن تو میرے اگے اگے کسی دے چلن دی آواز آئی میں کہا جبریل تو تے کہنا میرے تو پہلو آیا کوئی نہیں تے اے کون ہے جڑا جنتیاں بالا خانیاں دی سیر کر دے میرے تو بھی پہلو چل دے اللہ دے حبیب جنت چ آیا تے کوئی نہیں پر اے جڑا قدمہ دا کھڑا کے نا تہاڈا حبشے والا کالا غلام بلال چلدا زمین تے آ اللہ نو ایڈا پسند آ گیا او دے قدماں دی آہٹ رب دی جنت وچ گونج دی ہے او مقام عطا کیتا گیا مکہ فتح ہویا ہے آج 9 سال تو بعد رب دے حبیب بیت اللہ دی چھاں وچ بیٹھے اللہ نے مبارک دیتی انا فتحنا لکا فتح مبینا اے میرے محبوب سب تو بڑی فتح مکے دی فتح اللہ دے محبوب دے کول اج طاقت کملی والے کل مکے دا قبضہ میرے محبوب کل اج فوجاں آمینہ دے لال دیاں ڈاکٹر صاحب ادھر ویکھیا جے توجہ اج بیت اللہ دیاں چابیاں رب دے حبیب دے ہاتھ دے اندر سارے دشمن مشرکین مکہ سرداران قریش قیدی سارے بجے نے پے طاقت رب دے حبیب کو لے جدو انی قوت طاقت غلبہ فتح اللہ نے عطا کی تھی نا میری سرکار فرماندے نے اینا بلال سونے ہو بلال کتھے ہاں جی یا رسول اللہ فرمایا اذن یا بلال بلال سونے اذان دے جی اللہ دی حبیب اذان دینا فرمایا اتھے کھلو کے نہیں کعبے دی چھت تے چڑھ جا
جناب بلال چڑھتے نے بے پتا جے نا اج بلال دی اذان نہیں مکے دی فتح دا اعلان ہے اج بلال دی اذان دسے گی عرش والا رب سچا رب دا رسول سچا اللہ دے وعدے سچے اللہ دی کتاب سچی اللہ دا دین سچا اینا اٹھایا ہے اینا چکے ہے میں قربان جاواں مل پیا ادھر سنے توجہ وہ جیڑے آ بیٹھے وہ جیڑے آ بیٹھے نی اولا بیٹھے سارے جگ نو پلا بیٹھے اور چھری پھیر محبتاں ساریاں تے سونے نبی تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولیت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے اونا ہور کی لینے خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے آمینہ دا لال مل گیا اور کی چاہید ہے اے مل پیا جے روح دا اے مل پیا روح دا جسم کمزور ہے ایک پروانہ چڑھے ہے درخت دے اتے اے دا نام ہے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی جناب عبداللہ بن مسعود چڑھے نے تے ہوا نال نہ پنڈلی ننگی ہو گئی کپڑا پنی تو پرا ہو گیا صحابہ وے کے ہسدے نے پہ سکیاں پنیاں سکیاں پنڈلیاں عبداللہ ابن مسعود تیاں کمزور پنڈلیاں ہسدے نے پہ مسکراندے نے پہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑیاں باریک پنڈلیاں ویکھ کے ہسدے ہو نا پہ تو آنو نہیں پتا اللہ دے میزان دے اندر انہاں پنیاں دا وزن احد پہاڑ تو بھی زیادہ ہے اللہ پاک اپنی رحمت دے نال سانو روح دیاں بنیادی ضرورتاں پوریاں کرن دی توفیق عطا فرمائے جے ایک جملے دے اندر گفتگو دا نچوڑ پیش کرانا تو جملہ پتہ کی بند ہے جسم دی غذا جنی ودائی جاؤ گے حیوانیت ود دی جائے گی توجہ رہے گی ایک خلاصہ نچوڑ جملہ یاد رکھنا ہے جسم دی غذا جنی ودائی جاؤ گے اونی حیوانیت ودے گی روح دی غذا جنی ودائی جاؤ گے اونی روحانیت ودے گی روح دی بنیادی غذا اللہ دا قرآن ہے اللہ دا ذکر ہے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ تعالیٰ اپنی رحمت دے نال سانو روح دیاں ضرورتاں بنیادی ضرورتاں باہم پوریاں کرن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر